اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد آل رسول نسل رسول خون بطول حضرت پیر طریقت رابر شریعت حضرت صاحبزادہ پیر سید اشرف شہزاد دامد برکاتم العالیہ حضرت صاحبزادہ پیر سید عامر شاہ صاحب اور دیگر سادات کرام علماء کرام ناطقانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ دوسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بسلسلہ عظمت والدین کانفرنس آبد مرکزی چوک دربار ابو الخیر حضرت بابا 9 لکھ ہزاری سرکار رحمت اللہ علیہ دی بارگاہ اقدس دے اندر انعقاد پذیر ہے۔ میں آج دی محفل مبارکہ دے بانیان جناب ملک انتظار حسین کھوکھر صاحب کا کونسلر جناب ملک محمد ذوالقرنین کھوکھر صاحب
اور انہاں دے دیگر تمام معاونین دا شکر گزار ہاں جنہاں نے بڑی تجھ کو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. مینوں اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا. نقیب محفل، نقیب ملت، شاکوڑ دا فخری اور پاکستان دا فخر، توہاڑے علاقے دی زینت، نقبہ پاکستان دے امیر میرے برادر مکرم و محترم جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب، آپ نے نقابت دل پذیر نال ہمیشہ دی طرح مینوں اور آپ احباب نو محظوظ فرمایا. جدو انہاں دی نقابت ہوئے تو میں کہنا نقابت دل پذیر ہوں دی ہے اور دل نقابت پذیر ہو جاتا ہے. اللہ انہاں دے نطق اور لہاں دے در مزید برکات نصیب فرمائے. موضوع عظمت والدین، اس حوالے نال قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالن ہار، میں تہاڈا رب تہانوں ایک بات دی حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. اولاد اپنے ماں باپ تے احسان کس طرح کر سکتی ہے؟ کیا کوئی بیٹا اپنے باپ دے قدم دباوے تے وہ اپنے باپ تے احسان کر دے؟ اگر کوئی اپنی ماں دی خدمت کرے تے کیا وہ اپنی ماں تے احسان کر دے؟ ہرگز نہیں. پھر اللہ قرآن کیوں بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. قرآن مجید وچ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے. فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے احسان ماں باپ نے تیرے تے کیتے نے نا، ان احسانات دے بدلے چ ہن اپنے ماں باپ تے احسان کر. پتہ چلے آ کہ اولاد اپنے ماں پیاں دی کتنی بھی خدمت کرے، اولاد دا ماں پیاں تے کوئی احسان نہیں، کیونکہ پتر تے اجے ماں پیاں دے احسان دے بدلے پہ ادا کردا ہے. یہ سبحان اللہ فرماؤ تے میں عظمت والدین تے قرآن پڑھا بھائی. شاکوٹ والیو جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نو دے دو، میں نال لے جاؤں. سنیے قرآن، اللہ نے رجاء فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. چار آیتاں میں قرآن دیا پڑھیاں. ان چاروں آیات بینات اللہ نے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا میں بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لے. او بنی اسرائیل، اے اولاد یعقوب، لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، فرمایا اے اولاد یعقوب عبادت میری کرے آجے تے والدین نال احسان کرے آجے. آئیے ایک گل میں تو بنی اسرائیل دی، ایک امت محمد یادی، ایک آل رسول دی تے ایک صحابی رسول دی سناؤ. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام سفر کر دے. اچانک پہاڑا میں جا کے اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما. اللہ فرمائے اس پہاڑی دے پیچھے چلے جاؤ تے اتھے ایک ولی بیٹھا ہے، ان کو جا کے سواری لے لو. اللہ دے نبی پہاڑی دے پیچھے گئے تے دیکھا کہ اللہ والا بیٹھا ہے، اکھیاں بند تے یاد الہی پہ کر دے، الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. پڑھے لکھے اب آپ تشریف فرماؤ نبی نو ولی کو جاواں دی لوڑ کوئی نہیں، پر قرآن گوائے اللہ نے موسیٰ نو کدے خضر کو بھیجیا تے کدی اس ولی کو بھیجیا. تے رب نے دسیا کہ نبی نو ولی کو جاواں دی لوڑ نہیں، پر میں نبی نو ولی کو بھیج کے دسنا چاہنا
کدے زندگی چ اوکھا بھارا ویلا آ جائے تے انہاں دے بویاں تے آیا جے جڑے ویرانیاں چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے نے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم پاس گئے تے آپ نے فرمایا السلام علیکم، بابے نگاہ اٹھا کے دیکھا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام، حضور بیٹھ جاؤ۔ آپ بیٹھ گئے تے بابا اکھیاں بند کر کے تسبیح پہ پڑھ دے تے حضرت موسیٰ فرماندے نے مجھے خیال آیا اے بابے نو میں پہلی بار ملیا نو میرا نام کنے دسیا ہے تے بابا اکھ کھول کے کہنے لگا لاجپال جیڑا تہانوں میرے کول بھیج سکدا ہے تے مینوں تہاڈا نام نہیں دس سکدا۔ اتنا کہہ کے بابے اکھیاں بندے پھر تسبیح پہ پڑھ دے۔ حضرت موسیٰ کلیم فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ ویکھیا، ایتھے گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، بستی کوئی نہیں، آبادی کوئی نہیں، شہر کوئی نہیں، اے بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا پھر اکھ کھول کے کہنے لگا تو انہوں تے سواری چاہی دیئے نا، میں جتھو بھی لے آکے دیما۔ اتنا کہہ کے بابے پھر رکھیاں بند کر لیا تے حضرت موسیٰ کلیم فرماتے نے منو خیال آیا اے ولی ہے میں نبی آئیں میرے دل چ چھاتیاں پہ مار دے۔ تائیوں میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی اکھ دے نور نال ویکھ دے ہو، رب دے نور نال ویکھ دا ہے۔ میرا دل کردہ اس اکھ دا ترجمہ میں حضرت پیر باہو کو نہ پہلے کروا کے دے وہاں۔ عرفان دے سلطان نے فرمایا دل دریا اس منظر روڈوں گیا کون دلا دیا جانے وہ بچئی بیڑے کہ بچئی جیڑے بچئی بنجے مہانے وہ 14 طبقہ دلے دے اندر رب تمبو واگن تانے وہ جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھان جم جیوے مرشد باہو تو دل دی رمز پچھانے ہو۔ میرے سائیں تاجدار چورہ شریف فرما دے جڑے مرشد نو اے نہ پتا ہوئے آج میرے مرید گھر ہانڈی جو کچھ پکا بھی ہے کہ نہیں انہوں مرشد کہلان دا حق ہی نہیں۔ جم جم جیوے مرشد باہو دل دی رمت پچھانے ہو۔ نوجوانوں شاہ کوٹ والیو جب بابا یاد الہی تو فارغ ہویا نا تے بابے نے اکھیا عرض کی تھی نبی اللہ سواری آجے، فرمایا آجے۔ آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاتا ہے، کیونکہ موضوع عظمت والدین تے میں عظمت والدین ہی سنانی ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ کرے کوئی ایک بھی ماں باپ دا بے ادب آج ماں باپ دے ادب والا ہو کے جاوے، یقین کرے جے محفل کراؤن والے دی تے بخشش ہو ہی جانی ہے، آن والے دی بھی سارے دی ہو جانی ہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دی بارگاہ چ بابا کہنے لگا سواری آجے، فرمایا آجے۔ بابے نے فضا چ ویکھیا تے کہ بدل دا ٹکڑا اڑدا جا رہا، انگلی دا اشارہ کر کے نا بابا بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین تے آجا، زمین تے آجا۔ اللہ دے نبی فرما دے بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا۔ عرض کردہ نبی اللہ پہ جو سواری آ گئی ہے۔ حضرت موسیٰ کلیم فرما دے میں بنا تے بھول گیا، فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہے، کنیاں کو اللہ دیاں عبادتاں کر کے اللہ نو راضی کر لے آئی، کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی، کنیاں کو راتاں جا کے اللہ نو راضی کر لے آئی، بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا۔ بابے نے اللہ دے نبی دے سامنے ہاتھ جوڑ لے کہ رو کے کہنے لگا نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے، نہ میریاں تسبیحاں دا کمال ہے، نہ میریاں عبادتاں دا کمال ہے۔ فرمایا بابا ایسا نہ کتھوں لئی آنی؟ عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی، میں کچھ نہیں کیتا، 20
سال اپنی ماں دی خدمت کردا رہا جڑے ویلے میری ماں دا آخری ویلا آیا تے امی کہن لگی وے پتر آ جاؤ ذرا جاندی وار ماں دے سینے نال لگ جاؤ عرض کیتی سونیا میں ماں دے سینے تے لیٹ گیا امی نے عرض کیتی نیلی چھت والے 20 سال میں جو منگدی رہی ہوں میرا پتر مینوں لے آ کے دیندا رہا اج میں ٹر چلی ہوں میرے بعد کسے ماواں والیاں دعاواں نہیں دینیاں ماں نے عرض کیتی اللہ میں پتر دے بڑا راضی چلی ہوں ایک ہی عرض کر چلی ہوں جی میں 20 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا میریاں مندا رہا تو ایدیاں مندا رہے عرض کی تھی نبی اللہ جب ماں دے سینے تے لٹیا ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی شاہ کوٹ والے ہو مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے عید والے دن دیکھیا سکے سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ مناتا سی تے جنہ دیا ماما ٹر گئی وہ عید والے دن عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماما دیا قبروں تے بیٹھ کے پہ رون دے سن ماں دی قدر پوچھنے کسے اس کو پوچھ جی ٹر گئی ہے کہ یو بھی نے جنہاں نو ماما نو ملن واسطے قبرستان جانا پیندا انہوں نے گھر چ ماں نظری نہیں آتی رضوی سامنوں روزانہ سنن والے بندے میں روزانہ انہوں نے سننا میری ملت دے نوجوانوں میرے کو چند دن قبر ڈاکٹر صاحب ایک بڑے بڑے جب بابا جی بیٹھے میں اپنی عادت دے مطابق پوچھے بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چ گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دیتی تھیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے ہی فضل ہو گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئے تے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے ہی فضل ہے نوجوانوں میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابے دی ہاں ہی نکل گئیاں تے رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہون ماں ہوے نا کدے ہون ماں ہوے کوٹھی چ جانا سارے نظری آندے نے کہ ماں نظری نہیں آندی ماں نہیں نظر آندی قدر پوچھنی ماں دی انہاں کولوں پوچھ جنہاں دی ٹر گئیاں نے اور رات نو سرانے چ سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جویں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جویں ابو کردے سن عرب گڑی رحمت اللہ علیہ فرما دین باپ مرے باپ مرے سر ننگا پیر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا ایک کون کرے رکھوالی اے ماما باج محمد بخشا ایک کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سارا دن میرے آقا کعبے چھپے کے روندے رہی شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیار روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں کہن لگی جو دی ماں بندائیوں دی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا اج کدے اوندا بھی باپ زندایاں دا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر چ کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لیا کہن لگے سونے چپ کر جاؤ میں
تیرا بدلا لے آیا ہوں۔ راوی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے میرے بھی ابو زندہ دے لوگ یتیم سمجھ کے نہ مار دیں، اج کدے میری ماں ہویا میں نہ زندہ دی انج نکراں چ کلیاں بہ کے نہ روندا، پر میں کی کراں میرے ابو بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں، تے موئیاں ماواں دادے رو رو آپے چپے کر جان دے۔ میری ملت دے نوجوانوں، ماں دی قدر پوچھنے کسے اس کو پوچھو جدی ٹور گئی ہے۔ میں نہ چیز دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی کو مقام تے مرتبہ ملے ہے تو وہ ماں دی دعا نال ملے گا۔ میں کہنا ہے چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا، ماں دعا کرے تو پتر ولی نہیں، پتر صحابی نہیں بن سکتا۔ اس تو بعد جتنے بھی مراتب نے خواہ حضرت خواجہ ویسے کرنی سید و تابعین تے خیر و تابعین دا مقام ہو گئے۔ جاگ دے سبحان اللہ کہو تے گل سناواں۔ کونین دے والی جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے تے میرے نبی نے عصر دی نماز پڑھی تے مشرق وال چہرہ کر کے نا اس طرح قمیض تے بٹن ہٹائے تے اس طرح کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے، صحابہ ویکھدے رہے۔ اگلا دن آیا تے پھر عصر دی نماز پڑھ کے نبی پاک کو اوتھے کھلو کے سینہ اقدس تو کپڑا ہٹا کے مشرق وال چہرہ انور تے لمبے لمبے سانس۔ تیسرے دن پھر کیتا نا تے تیسرے دن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تو نہ رہا گیا تے عرض کی کملی والیا ادھر کی ہے۔ میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دا شہر چک محمد دا دیوانہ بسد ہے۔ صحابہ نے خیال آیا کملی والیا اتھے کیوں کھلوں دے ہو؟ فرمایا اتھے آ کے کھلوں میں رحمان دی خوشبو آندی ہے۔ یا انج سیال کوٹی پنجابی زبان تے شاہ کوٹی پنجابی زبان چا آکھاں تے میرے نبی نے فرمایا میں اتھے آ کے کھلوں میں عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوں دیانے۔ صحابہ نے خیال آیا سونیا پتر تیرے پیچھے اساں قربان کر چھڑے، تن من دھن اساں وارے، سونیا مکہ چھڑ کے مدینے اسی آگے، او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے کملی والے پیار کری جا رہے ہیں۔ عرض کیتی سونیا کون ہے؟ کون ہے سونیا؟ کولین دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، او تے تین روزے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے۔ عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی، انہیں عرض کیتی اللہ شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ جب لوگ روندے نے ہسدا ہے، جب لوگ ہسدے نے روندا ہے۔ عرض کیتی سونے ہور نشانی کی ہے؟ فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا ہی کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی اودیاں کر دے نے۔ عرض کیتی کملی والی ایڈا عاشق مدینے آندا کیوں نہیں؟ فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں، میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا ہے۔ عرض کیتی سونے آئے دا نام کی ہے؟ فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کیتی کملی والی او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا صحابہ آنے والی امت نوں دسنا چاہنا اے نہ سمجھیا جے نبی نوں ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نوں کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی۔ شاہ کوٹ دے چوکے چ بیٹھے عاشق نو اے نہ لگے ہورے حضور نو میرا پتہ ہے کہ نہیں۔ فرمایا میں دے ہاتھ تے ایک سفید رنگ دے نشان دس کے چلے ہاں، عاشق کدھر بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو ہی جاندی ہے۔ ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے آنا نا تے روز آ کے تے ماں دے قدم دبانے، ماں اکھاں تو نبی نہیں سان تے ماں دا نام سی بیدار بی بی، قدم دبانے تے نالے روز کہنا اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں۔ نہیں سمجھے
یار اج بازار جانا ہوئے تے پتر ماں تے باپ نو پوچھ کے نہیں جاندا، انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کولو، او پوچھدا ماں کول امی اجازت ہوئے تے نبی ویکھاواں؟ ماں نے روز کہنا پتر نہ جاویں، تو ٹر گئی ہوں میں بارگاہ جاواں گی تے میرا پتر ہور کوئی نہیں نا، ایک کوئی میری اولاد ہے تے سونیا مینوں کون سنبھالے گا، نہ جاویں۔ ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جاندے۔ شاہ کوٹ دے سنی ماما دے پترو، میرے سیال کوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے، انہاں دا نام سی حضرت مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ۔ شاہ جی قبلہ آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسے تے تقریر کرے جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاونا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ شاہ کوٹ والے ہون جدو محفل ختم ہونی ہے نا 3:30 بجے تساں گھر پہنچنا، جا کے دروازہ کھٹکا کے دیکھ لیا جب ماں جاگ دیاں ہون دی۔ رضوی صاحب نو تقریباً 29-30 سال گزر گئے سڑکاں، مینوں 23 سال گزر گئے سڑکاں، ساڑی زندگی دیاں راتاں بار گزر دیاں نے، اسی سڑکاں تے رات نو جڑے ماحول ویکھنے تسی نہیں وہ دیکھے ہومن گے زندگی۔ یقین کرے آج سردیاں دی بڑی یخ بستہ رات سی، اکتر دور دراز علاقے تو تقریر کر کے سیال کوٹ اپنے گھر واپس پہنچیا، ڈاکٹر صاحب تقریباً رات 2:30 بجے دا ٹائم سی، میں اپنے گھر دی گلی جو گزریا تے میرے ہمسائے میرا ایک کلاس فیلو سی منظور، دی وڈیری جی ماں ساڑھے محلے دی چاچی جان تے اونا اب رات 2:30 بجے سردیاں دی رات دے دروازے چ بیٹھی، میں رک گیا، میں کہا چاچی جی خیرے رات 2:30 بجے گلی چ بیٹھے ہو؟ تے او ساڑھے محلے دی بڑی وڈیری جی مائی تے میں نو کہنے لگی حافظ جی او منظور اجے کام تو نہیں آیا، انہیں اوور ٹائم لگانا سی پہ آج آیا نہیں، سارے گھر والے ستے ہیں تے ماں نو سردی بھی نہیں پہ لگ دی، وہ سردیاں دی رات 2:30 بجے گلی چ بیٹھی ہے، کیوں وہ دا منظور جو نہیں آیا؟ جڑیاں ماما نے جھڑکا مار لیندے ہو نا، تسی کدے رات لیٹ ہو جاؤ تو تہاڈے بعد تہاڈیاں امی تے ابو نو رات نیند تے نہیں ہوندی تہاڈے بعد۔ مولانا یوسف سیال کوٹی فرما دے میں ادھی رات ویلے گھر جانا تے میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا کہ اندروں میری ماں دی آواز ہوندی ہے کہ جوس با آ گئے ہیں، نہیں سمجھے؟ لوگ بار حضرت صاحب کہندے نے، علامہ صاحب کہندے نے، ہاتھ چوم دے پر گھر جڑیاں نہ پڑھتے پینڈو تے سادھی جی ماں ہے نا، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندہ، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندہ، پر پیار نہ کہہ دیئے جوسبا وہ آگئے ہیں فرما دے سن ادھی رات ویلے خبریں کھڑے پیار نہ جوسبا کہہ دیئے کلیجے ہی ٹھنڈ پا دے دی ہے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چل لکھا بھی ہون گے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہا کہ ماں بلان دی ہے نا، اے امی ٹر گئی نا، دیوارہ نہ لگ کے رویا کریں گا تے آکھیں گا کوئی اونج بلاوے جویں امی بلان دی سی، کوئی اونج بلاوے جویں ابو جی بلان دی سی۔ زندگی چھ ایک بار مل دے میری ملت دے نوجوانوں،